أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين صدق اللہ۔ سامعین محترم، اللہ الرحمن دی حمد و ثنا دے بعد آرام جاں سکون ایمان غمخار آسیاں ممدوح قدسیاں سرخیل نوریاں رحمت عالمیہ امام الانبیاء والمرسلین خاتم النبیین شفیع المذنبین حضور رحمت للعالمین میرے اور تساں دے قلب و جان دی بہار مکی اور مدنی سرکار جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جی دی ذات اقدس روضہ اطہر اور قبر انور تے جس قدر آپ سرکار علیہ السلام جی دے شیان شان ہن اللہ عز و جل رحمتاں برکتاں اور درود و سلام دی برکھا دا نزول فرمان سب مل کے محبت اور عقیدت دے نال کہیے آمین۔ برادران اسلام، خواتین و حضرات، ربیع الاول دی تشریف آوری دا اج چوتھا روزے سال دے 12 مہینیاں دے اندر 24 گھنٹیاں دے دن و رات لیل و نہار دے وچ کوئی لمحہ ایسا نہیں جدوں اللہ الرحمن دیاں رحمتاں ساڈے تے نہ برس۔ حق بھی اے بندہ ہے کہ اللہ الرحمن دیاں نعمتاں نو استعمال کرنے استفادہ کرنے تے اللہ جی دا شکر بھی ادا کر۔ ساڈی پیدائش تو لے کے قیامت دی پیشی تک رب العالمین دیاں جتنیاں نعمتاں عنایات فضل و احسانات نے وہ سارے ایک پاسے ایک نعمت ایسی اے ساری کائنات دیاں نعمتاں اس نعمت دا مقابلہ اور موازنہ نہیں کر سکدیاں۔ او نعمت مصطفیٰ ہے صلی اللہ علیہ وآلہ۔ حضور علیہ السلام جیسی نعمت عظمیٰ اسے ماہ ربیع الاول دی 9 تاریخ سوموار دا دن عام الفیل والا سال اور انگریزی مہینے دی 22 اپریل سن 571 صبح دی لو پھٹ رہی سی تے اللہ نے کائنات نو نعمت مصطفیٰ عطا فرما صلی اللہ علیہ۔ حضور علیہ السلام دی سیرت طیبہ اور اسوہ کاملہ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ حضور دا آنا بھی ساڈے واسطے موجب رحمت ہے۔ حضور دی جوانی بڑھاپا بچپن لڑکپن حضور دے لیل و نہار غمیاں تے خوشیاں جلوتاں تے خلوتاں معاشرت تے معیشت ساڈے واسطے حضور علیہ السلام جیسی نعمت دے اندر
ایک موقع تے سیاق و اسباق اور اسوا موجود، لیکن میں انشاءاللہ الرحمن اج 4 ربیع الاول دے اس عظیم و شان خطبہ جمعہ دے اندر سیرت طیبہ نو جس انداز جس حوالے دے نال بیان کرنا چاہنا کہ دنیا کائنات دے اندر ویسے تو بڑے بڑے تعریف دے قابل لوگ آئے، کسے نے سپاہ سالاری دے وچ نام کمایا، کسے نے استاذ دی حیثیت دے نال نام کمایا، اور کسے نے فنون تے ماہریت دے وچ نام کمایا۔ کسے دی سیرت دا تذکرہ کرنا ہوئے نا تو تاریخ دا مورخ لکھ دے جناب انہاں دے بچپن دے حالات پسے پردہ نے کوئی زیادہ اسباب نہیں مل سکے، یا زیادہ تو زیادہ کسے دے بچپن اور پیدائش تو ہی حالات و واقعات دا تذکرہ ہوندا ہے، لیکن میرے پیغمبر علیہ السلام دی سیرت طیبہ دا عالم اے ہے، اگر میں دنیا کائنات نو دیکھا تو جناب آدم علیہ السلام دے 2242 سال دے بعد طوفان نوح آیا ہے، اور جناب نوح علیہ السلام دے 1081 سال دے بعد دنیا دے اندر اللہ دے خلیل حضرت ابراہیم علیہ السلام پیدا ہوئے۔ جناب ابراہیم علیہ السلام دے 1045 سال دے بعد اللہ نے اپنے کلیم سیدنا موسیٰ علیہ السلام نو دنیا دے اندر مبعوث فرما دیتا ہے۔ جناب موسیٰ علیہ السلام دے 1716 سالاں دے بعد دنیا کائنات دے اندر اللہ دے پیارے نبی جناب عیسیٰ بن مریم علیہ السلام تشریف لے آندے نے، اور جناب عیسیٰ بن مریم جدو دنیا تو تشریف لے گئے تو 571 سال دے بعد اللہ نے کائنات نو سونا محمد نصیب فرما دیتے نے، کہہ دیو صلی اللہ علیہ السلام۔ اے تے دنیا دا کیلنڈر ہے، دنیا دی گنتی اور اعداد و شمار نے۔ میں اپنے پیغمبر علیہ السلام دی سیرت طیبہ دا مطالعہ کیتا تے قرآن اعلان فرما رہے ہیں اجے اے زمین و زمان تے کون و مکان نہیں بنے، اجے زمینہ تے آسمان مرز وجود دے وچ نہیں آئے، اجے تے اے ہفتے افلاک اور اے سیارے تے ستارے تے چند تے سورج دا وجود نہیں، عالم ارواح دے اندر میرے مصطفیٰ علیہ السلام دی سیرت طیبہ دے چرچے ہو رہے نے۔ واہ سبحان اللہ سبحان اللہ، آواز آندی ہے اللہ فرمان دینے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ عالم ارواح دے اندر اللہ فرمان دینے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ، عالم ارواح دے اندر جدوں اللہ جی نے اپنے نبیاں تو وعدہ لیا، اے میرے آدم تے نوح پیغمبر جی، اے میرے یعقوب تے یوسف زکریا تے یحییٰ، اے میرے عیسیٰ تے موسیٰ تے ہود تے
صالح اے میرے نبیو تے میرے رسولو میں توانو نبوتاں دے دیواں میں توانو رسالتاں دے نال سرفراز فرما دیواں ثم جاءکم رسول پھر تواڈے کول آمینہ دلال آ جن تواڈے کول پیکرے حسن و جمال آ جن اے میرے نبیو کرنا کیے رب جی تسی فرما دیو فرمایا لا تؤمنن بہی ولا تنصرن اے میرے نبیو تسا اپنیاں نبوتاں دے سکے نہیں چلانے تسا آمینہ دلال دا تابعدار ہو جانے اور گل مولانا بڑی پیاری لکھی آندے نے کاف کن دیاں منزلاں اچے پہلی آسن جدو میرے محمد دی لوئی ہوئی سی رب لکھے آسی ختم رسالتاں دا تے مٹی آدم دی اجے گوئی ہوئی سی آیا سارے جہان دا چن بن کے وچ بائبل دے جندی پیش گوئی ہوئی سی سمسام اس زمین نو پاگ لگے اور جڑی مدتاں دی موئی ہوئی سی میرے آقا جناب محمد کہہ دے او محبت دے نال صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا لا تؤمنن بہی لا تؤمنن بہی ولا تنصرن قال اقررتم واخذتم على ذلكم اسري قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاهدين اجے عالم ارواح دنیا تے کائنات زمین و آسمان نہیں بنے تے میرے مصطفیٰ دے چرچے ہو رہے نے واہ سبحان اللہ سونیوں کیسا مقام پایا جے کیسیاں عظمتاں پائیاں جے ہونیاں بن گئی اللہ دے نبی جناب آدم علیہ السلام دنیا دے اندر تشریف لے آئے بابا جی آدم نو دنیا تو گیا 2242 برس ہوئے نے اللہ دے خلیل دنیا دے اندر تشریف لے آئے نے اللہ فرمان دے نے اے میرے خلیل جی رب جلیل کی آرڈر نے فرمایا میرا گھر بیت اللہ بنا دے ہو جڑا ساریاں تو پہلے فرشتیاں دے نال مل کے بابا جی آدم نے تعمیر فرمایا سی حالات و واقعات دے تناظر دے اندر بیت اللہ صرف ایک اونچا نشان رہ گیا ہے اے میرے خلیل میرا گھر بیت اللہ تعمیر فرما دے ہو ان بیٹا اسماعیل مزدوری فرما رہنے تے باپ ابراہیم مستری مامار بن گئے نے اللہ فرمان دینے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ بیت اللہ دیاں تعمیرہ ہو گئیاں نے دعا کریا کر اللہ بار بار بیت اللہ دیاں حاضریاں نصیب فرما دیں بیت اللہ دی تعمیر مکمل ہوئی ہے انہیں دوویں باپ بیٹا اللہ دے کولوں اپنیاں مزدوریاں مانگ دینے پہ تے مزدوریاں کینے رب
ربنا تقبل منا، اللہ تیرا گھر بیت اللہ بنایا ہے، اللہ ساڈا کمال کوئی نہیں، لا حول ولا قوت الا باللہ، نیکی کرن دی توفیق اللہ دی طرفوں، گناہ تو بچنے دی توفیق اللہ دی طرفوں مل دی ہے۔ ربنا تقبل منا، اللہ ساڑھے تو بیت اللہ دی تعمیر والی نیکی قبول فرما لینا۔ اور بھی کئی دعاواں جناب ابراہیم نے منگیاں، میرے کل وقت تھوڑا ہے نہیں تے میں ساری خلیل اللہ دیاں دعاواں دا تذکرہ کردہ، تے ایک دعا جڑی کی تھی سبحان اللہ سبحان اللہ، سبھی کچھ مانگ لیا خدا سے تجھ کو مانگ کر، ارے اٹھتے نہیں ہے ہاتھ میرے۔ اس دعا کے بعد دعاواں تے کئی کیتیاں، اللہ سانو حج دے طریقے سکھا دیو، اللہ سانو عمرہ کرنا سکھا دیو، اللہ بیت اللہ نو آباد فرما دیو، اللہ بیت اللہ بنا دیتا ہے۔ یہ ساریاں دعاواں، لیکن ایک دعا اللہ تیرا گھر اساں بنا دیتا ہے، امام محمد تسی عطا فرما صلی اللہ، یار پڑھو درود پاک صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تے دعا دے الفاظ بڑے پیارے تے خوبصورت نے، جناب ابراہیم فرماندے نے ربنا وابعث فیہم، ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَلِيمُ الْحَكِيمُ۔ دعا دے الفاظ کی نے ربنا وابعث فیہم رسولا منہم، اللہ بیت اللہ اساں بنایا ہے، اللہ اتھوں دا امام تسی عطا فرما دے ہو، اللہ دے وچ اپنے پیارے نبی نو بھجوا دے ہو، جڑا انہاں لوگاں دے سامنے تو اڈا قرآن پڑھ کے تے حکمت دیاں باتاں انہاں نو سکھاندا رہے، تے جڑے آمینہ دے لال آکے تے انہاں دے نفساں دا تزکیہ کر دے رہن، کیوں؟ انکا انت العلیم الحکیم، انکا انت العزیز الحکیم۔ میرے مالکا تیرا خلیل اس یقین دے نال دعا کر رہے ہیں کہ غالب بھی تسی ہو تے حکمتاں والے بھی تسی، اللہ اللہ حق اللہ۔ میرے بھائی میرے برادر آمینہ دے لال دے تذکیرے ہو رہے ہیں، اجے دنیا کائنات دے وچ نہیں آئے، حضرت ابراہیم دے بعد نبی موسیٰ علیہ السلام تشریف لے آئے، جناب موسیٰ علیہ السلام تے اللہ نے تورات اتاری، تورات دے اندر آمینہ دے لال دا نام ماز موجود ہے، تے جناب موسیٰ جدو بنی اسرائیل والے انو خطاب فرماندے نے کائنات دے لوگو آخر الزمان ایک نبی آنے والے نے، جنہاں نو اللہ نے محمد علیہ السلام دے رتبے تے نام دے نال تعبیر فرما دینا ہے، واہ سبحان اللہ۔ پھر اللہ دے خلیل علیہ السلام دے بعد جناب کلیم بھی دنیا تو تشریف لے گئے، تے اللہ دے نبی سیدنا عیسیٰ علیہ السلام تشریف لے آئے، تے آپ بنی اسرائیل والے انو خطاب فرمان دینے، اے میری قوم والے ہو، جیڑیاں باتاں تورات دی صورت دے اندر تواڈے کول موجود سن، میری انجیل کتاب انہاں دی ہی تصدیق تے تجدید کرنے والی، لیکن اگر پوچھ دے ہو میں اللہ دی نشانی
رانی مریم دا بیٹا عیسیٰ دنیا دے اندر آیا تے میرا مقصد کی ہے وَمُبَشِّرًا بِرَسُولٍ وَمُبَشِّرًا بِرَسُولٍ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد صلی اللہ یاتی من بعد اسمہ احمد میں تے بشارتاں دینا آیا ایک ایسا کرما والا آئے گا ساریاں تو بعد دے وچ تے رتبہ تے شان ساریاں تو زیادہ پا لے گا تے ان دا نام احمد ہوئے گا ان میرے تے تو اڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دنیا دے وچ تشریف لے آئے 22 اپریل 571 عیسوی 9 ربیع الاول سوموار دا دن ہاتھیاں والا سال جدو ابرا نے بیت اللہ تے حملہ کیتا ہے صبح دا تمی ویلا ہے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا پیدا ہو گئے سبحان اللہ طبقات ابن سعد والے نے لکھے ہے آمینہ دلال دی والدہ ماجدہ فرماؤندیاں نے جدو میرا بیٹا محمد پیدا ہوئے نے میرے جسم دے وچوں ایک نور نکلے ہے جدی روشنی دے اندر میں شام دے محلات دے منارے بھی تک لینی پیدا ہو گئے بابا جی محمد حسین شیخوپوری اللہ شیخ القرآن دی قبر تے کروڑا رحمتہ فرما دینا فرمان مکے چن چڑھیا جگ ہوئی مکے چن چڑھیا جگ ہوئی سونا کفر دی رات مٹانا آیا اور راؤں پلیاں جاندیاں رائیاں نو گلی باغ بہشت دیکھان آیا اور گوتے کان بہرے ظلمات اندر میرے آقا علیہ السلام تو پہلے غوتے کان بہرے ظلمات اندر ہاتھ پھڑ کے سونا بننے لان آیا اور منو مبارکاں آن لوگو منو دیو مبارکاں آن لوگو میرے ستے لیک جگان آیا قرآن بولیا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ انہیں میرے پیارے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم پیدا ہو گئے تو حضور علیہ السلام واہ سبحان اللہ ذات کنی اچھی برادری تے قوم چی قبیلہ کتنا اچھا میں ایک سیرت دی کتاب دے وچ پڑھے ہے میرے مصطفیٰ فرماندے نے لوگو اللہ نے منو اس جد دے وچ پیدا کیتا ہے میری جد دے وچ کدی کسے نے بدکاری نہیں سی ہائے ہائے تے صحیح مسلم دے الفاظ حضور دنیا دے وچ پیدا ہو گئے نا پتا کی ہے ساڑھے بچہ پیدا ہوئے نا تے کمیٹی گھر والے آ جاندے نے جی تو اڈی قوم کی ہے برادری کی ہے بچے دی والدہ دا نا کی ہے دائی دا نا کی ہے دادے دا نام کی ہے سبحان اللہ آمینہ دلال پیدا ہو گئے تے اللہ دے کول میرے آقا دی پیدائش پرچی بن رہی ہے صحیح مسلم دے الفاظ نے آقا فرماندے نے ان اللہ ہستفا کنانتا من ولد اسماعیل
اللہ نے اسماعیل دی پیاری لڑی دے وچوں کنانا والیاں دا انتخاب کیتا واصطفا قریشم من کنانا والیاں دے وچوں اللہ نے قریشیاں دا انتخاب فرما لیا واصطفا من قریشن بنی ہاشم پھر اللہ نے قریشیاں دے وچوں بنو ہاشم والیاں نو منتخب فرما لیا واصطفانی من بنی ہاشم اللہ نے منو پھر بنی ہاشم دے وچ پیدا فرمایا بابا جی آندے نے کہے جبریل میں لیندے چڑھ دے کہے جبریل میں لیندے چڑھ دے اور ٹونڈے جگ ترتی محمد جیا نہیں رہبر کوئی صلی اللہ محمد جیا نہیں رہبر کوئی نہ ہاشم جیا قبیلہ میرے آقا دنیا دے وچ تشریف لے آئے اے ربیع الاول آئیے ولادت با سعادت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا پاکیزہ تذکرہ سننے والو میرے آقا علیہ السلام رحمت للعالمین بن کے آئے اور حضور دی رحمت دا ایک انداز ہور دسا زمزم پینے آنا اللہ اتھے جا کے بھی پینا نہ فرمایا اچھی آمین کہہ میرے آقا علیہ السلام نے فرمایا زمزم جس نیت نال پیو اللہ دعا قبول فرمان زمزم دے وچ اللہ نے خوراک بھی رکھی ہے تے شفا بھی رکھ زمزم ایک مسلمان دا دل دھڑک دے زمزم دا تذکرہ سن کے اڈیو پیپسی کولے کس کم دے اے تڑپے اللہ پوری فرما دن اڈیو پیپسی کولے اے فلانے برینڈ دی بوتل ہے اے امپورٹڈ کولا ہے اڈیو پیپسی کولے کس کم دے منگاں ٹوٹیاں کولر زمزم دے اور میرے وگ دے ہنجو تاں تھم دے حرم پوڑیاں پھر چڑھا مولا اور کوئی ایسا کرم کما مولا پڑھیے ایک تے لکھ بنا مولا جیڑا زمزم اج سعادتاں دے نال پیندے ہو جیڑا زمزم اج شرف دے مرتبے نال پیندے ہو تواڈے علم دے وچ میرے آقا تو پہلے اے زمزم دا کھو بند ہو گیا سی اللہ دیکھیے کون ربیع الاول دے وچ مجسمہ رحمت بن کے اے زمزم دا جڑا کھو ہے نا مٹی کٹا پہ کے معاملات وقت دے نال نال زمزم بند ہو گیا سی پتہ ہی نہیں سی لگدا زمزم دا کھو کتھے ہوئے میرے آقا جے دنیا دے وچ تشریف نہیں سن لے آئے حضور علیہ السلام دے دادا سردار عبد المطلب سوئے تے خواب دے وچ اللہ تعالی اشارہ فرماندے نے اٹھ کے کھدائی کیجئے مکے والے بھول گئے سن کے زمزم بھی کوئی ہے سی ساڈے کول دوسری رات ہوئی جناب عبد المطلب نو پھر خواب آیا دیکھیے حضور کیڑی لڑی چوں آئے کیڑی جد چوں آئے حضور دی برادری تے قبیلہ کیڑا تے حضور دے آباؤ اجداد کیڑے سردار عبد المطلب سوئے خواب دے وچ اللہ سبحانہ وتعالی فرماندے نے اٹھئے خدائی کی سمجھ نہیں آ رہی پھر تیسرے دن دعا پڑھ کے ستے یا اللہ رہنمائی بھی فرما دیو خدائی کتھوں کرنی ہے تے تواڈے شاید علم چ نہیں ہوئے گا بیت اللہ شریف دے دروازے دے سامنے بالکل چند قدم پیچھے ہٹیے نا تے منہ بیت اللہ دی طرف ہوئے تے تواڈے کھبے پاسے زمزم دا کھو موجود ہن تے مطاف دے وچ حرم پاک دے وچ پتھر لگا ہے اے سارا سسٹم انڈر گراؤنڈ ہے بیسمنٹ دے وچ اس وقت دی بات ہے
سردار عبد المطلب نو جگہ دی نشاندہی خواب دے وچ ہوئی تو اے بیت اللہ دے دروازے دے سامنے اینے قدم پیچھے ہٹ کے اس جگہ دی کھدائی کرو. سردار عبد المطلب صبح اٹھے, کھدائی کیتی, اللہ نے زمزم دا چشمہ پھر نصیب فرما. اے حضور آ رہے نے, حضور دے تذکرے, حضور دا استقبال دیاں تیاریاں ہو رہی نے. اللہ فرماندے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ. انیاں مبارک لڑیاں دے وچ آمنہ دلال تشریف لے آ رہے نے. پھر دنیا دے اندر جدوں پیدا ہو گئے 9 ربیع الاول, سبحان اللہ سبحان اللہ, آمنہ دلال علیہ السلام تشریف لے آئے تے سردار عبد المطلب نو پتہ لگا کہ تواڈے بیٹے عبداللہ دی نشانی اللہ نے توانو پوتا نصیب فرمایا. سردار عبد المطلب جلدی دے نال بہو آمنہ دے کر تشریف لے آوندے نے تے جدوں اپنے پوتے نو گودی دے وچ اٹھا کے تے ننے جے میرے محمد علیہ السلام دے رخ پرانوار تو کپڑا ہٹایا تے سردار عبد المطلب دیاں اکھاں حیران رہ گئیاں. سردار عبد المطلب نے جدوں جلوہ مصطفیٰ علیہ السلام دیکھیا تے اکھاں دے وچوں آنسو جاری ہو گئے. انیاں عظمتاں والا مکھڑا, انیاں شاناں والا رتبہ لے کے میرے گھر پوتا پیدا ہوئے ہے. میرے آقا دی سیرت دا ایک پہلو اے وی ہے, آمنہ دلال اونے جدوں دنیا دے وچ پیدا ہوئے تے پہلے دنی دادا عبد المطلب نے اٹھا کے تے بیت اللہ دا طواف کروا دیتا. ورے لنگ جاندے نے, کئی لوگ کمیٹیاں پاندے نے عمرے تے جان, کمیٹی پچھوں نکل دی ہے, اے پہلے ہی دنیا تو ٹر جاندے, مدتاں گزر جاندیاں نے, ترلے تے آنسو تے ہنجو بہاندے نے, اسی عمرے تے جان ہے. آ لوگوں میرے نبی دی سیرت دا عالم ہے. آمنہ دلال جس دن پیدا ہوئے پہلے دن ہی اللہ نے بیت اللہ دا طواف نصیب فرما دیتا ہے. تے جدو طواف کروا کے تے دادا عبد المطلب واپس لے کے آئے تے بی بی آمنہ دی گودی دے وچ میرے آقا نو لٹا دیندے نے تے صلاح تے مشورہ دوویں پیو تھی کر دینے پہ, نو سورا کر دینے پہ, ایدہ نام کی ہونا چاہیے دے. تے بی بی آمنہ کہندیاں نے ابا جی میرا دل کر دائے میں انہ دا نام احمد رکھا. تے میرے آقا دے دادا فرماندے نے پتر آمنہ تو احمد کہنی ہے میں محمد کہنا. احمد دا مطلب جیڑا ساری کائنات دے نالوں زیادہ اللہ دی تعریف کرے, تے محمد دا مطلب جدی سارا جگ بھی تعریف کرے تے عرش والا رب بھی تعریف. نام منتخب ہو گیا عرب دے دستور دے مطابق 7واں دن حضور علیہ السلام دی پیدائش اور ولادت باسعادت دا. سردار عبد المطلب نے قریشیاں دی دعوت رکھی, روٹی شوٹی پکائی, انہاں کھانا کھادا تے ہن گلاں باتاں کر دینے. بابا سعید الفت بڑا پیارا نقشہ کھچیا, محمد دے چاچے ہن درود پاک دی چھل تہاڈی طرفوں ذرا ہوندی جائے, خیر ہو جائے گی مجمع تے انشاءاللہ. آندن محمد دے چاچے تے بابے تے تائے محمد جان 7 دن دے ہوئے تے آئے, اکٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے محمد دے دادے نو کہندے نے سارے, اور جو عبداللہ دی بن کے نشانی ہے آیا کی نام اس دا ہے رکھیا رکھایا. اے دادے نے سنیا تے اگوں سنایا میں نام اس بچے دا
محمد ٹکایا محمد جا سنیا تے پہ گئے کوکارے محمد دے دادے نو کہندے نے سارے اے عبدالعزا رکھ دو یا عبد مناتی تائیوں پھر ہندی کوئی گل باتی اے نام محمد انوکھا جے آئے اے ساڑھے نزدیک اوکھا جے آئے توجہ اے دادے نے سنیا تے اندر صدائے محمد نو گودی جا چک کے لے آئے لگے کہن سردارو اکھان تے چکو آ میرے سونے بچڑے دا مکھڑا تے تکو اور جنوں تک تک کے نہیں رج دیاں اکھان میں نام اس دا کیوں نہ محمد ہی رکھا صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام دنیا دے وچ تشریف لے آئے نے 7ویں دن دعوت ہوئی ہے آقا دی سیرت طیبہ دے اظہار ہو رہے نے میرے مصطفیٰ دے انوار و تجلیات تے برکات دا ظہور ہو رہے ہیں واہ سبحان اللہ ہن اگے چلیے عرب دا دستور ہے سی بچیاں نو دیہاتی ماحول پروائیڈ کیتا جاندا ذرا تندرست ہو جاندے نے پنڈ دا ماحول خالص غذاواں ہوندیاں نے اور اچھا فضا دے اعتبار دے نال ہوندا ہے پنڈاں دے وچوں بیبیاں ہوندیاں شہر دے وچوں اجرت تے بچے لین واسطے کہ انہاں نو دودھ پلاواں گیاں سانو مزدوری ملے گی ایک قبیلہ بنو سعد بن بکر طائف والے آج بھی ہے جی میرے آقا علیہ السلام جن ایام دے وچ پیدا ہوئے اس قبیلے دیاں کافی دائیاں آئیاں پوچھ دیاں نے بچے کدھر پیدا ہوئے نے لوگ دستے اس گلی چ بھی منڈا ہویا ہے اس گلی چ بھی منڈا ہویا ہے اس گلی چ بھی تے کوئی دسدا ادھر جائیں گی بیت اللہ دے سامنے آج بھی حضور دی اور جائے پیدائش موجود ہے اتھے سعودی حکومت نے لائبریری بنا دیتی ہے ہن بیت اللہ تو صفا والی سائیڈ تو نکل کے او جائیں گی اتھے عبداللہ دا کاری تے آمنہ دی گود دے وچ اللہ نے پتر عطا فرما دیتا ہے دائی جان دی دروازہ کٹ کٹ آن دی دودھ پلان دے واسطے بچہ لین آئیاں تے آمنہ کہیں دی بچہ تے ہے بچے دا ابو کوئی نہیں پتا جے اولاد دے جڑے ناز نخرے ایک باپ اٹھان دے کوئی مامے چاچے بابے تائے نہیں جے اٹھان دے ماں آمنہ دا دل تے روگ پرے آ جاندہ بچہ تے ہے وے پر اے دا ابو کوئی نہیں اے یتیم پیدا ہوئے ہے دائیاں واپس ٹر جاندیاں جدا ابو کوئی نہیں اتھوں کی ملے گا اتھوں مزدوری کی ملے گی اتھوں چیچ لاڈ کون کرے گا آؤندیاں گئیاں تے جاندیاں گئیاں اونا دے نام عثمان مرکز والیو آؤندے جے نہیں نہ آؤندے وجہ کی ہے جنہ میرے محمد تو منہ پھیرے ہے تاریخ نے اونا دے نام پلا دیتے نے تے ایک آئی کی نام ہے بولو حلیمہ بنت ابی زویب تے بچے بچے نو حلیمہ یاد ہے کیوں جن نے میرے مصطفیٰ نال اپنا آپ جوڑ لیا اللہ نے دو جہانہ چونو ممتاز فرما دیتا ہے حلیمہ سعدیہ انہ دا نام ہے بنو سعد قبیلے چو آئیاں نے اس وجہ تو سعدیہ کیا جاندہ ہے آئیاں بچہ ہے آمینہ کہن لگیاں بچہ ہے پر اگے کئی ٹر گئیاں نے بچے دا ابو کوئی نہیں جے تے حلیمہ کہن لگی ذرا وکھاؤ تے سہی تے جدوں میرے مصطفیٰ دی زیارت کیتی
تے اپنے خامد حارس نو کہن لگیاں ملنا نہ ملنا مقدر دی گل، میں اے پتر چھڈ کے ہن نہیں جانا۔ آمنہ دے کولوں حضور نو وصول فرما لیا تے حضور دا حصول برکت دا نزول، حضور دا حصول برکت دا نزول۔ حلیمہ فرماندیاں نے کئی دن ہو گئے سن بھوک دی وجہ تو نہ ساڑیاں بکریاں دودھ دیندیاں نہ اونٹنی دودھ دیندی تے نہ میرے کول بھوک فاقے کٹ کٹ کے انی سخت سی کہ میں اپنا بچہ عبداللہ سی میری گوچونا دنہ دے وچ میں انہوں دودھ پہ آندی ایہو جہاں بھی معاملہ کوئی نہیں سی۔ میں حضور نو لے کے اپنے خیمے دے وچ آئی، اللہ نے اسے راتی میرے محمد دی برکت دے نال میرے سینے دے وچ دودھ دیاں نہراں جاری فرما دیتیاں۔ میرا عبداللہ بھی رج کے دودھ پیندے تے میرے محمد بھی دودھ پیندے نے تے بھوک دی وجہ تو جڑا عبداللہ کئی دنہ تو سو نہیں سی رہا، اج دی راتی محمد کریم دے ساڑے خیمے دے وچ آن دی دیر میرا پتر بھی سکون دی نیند سو جاندہ تے آمینہ دے لال بھی سو جاندے نے۔ صبح ہوئی تے ویکھیا کہ ساڑی اونٹنی دے حوانے بھی دودھ دے نال پرے نے تے جیڑی میری سواری آندیاں بھوک دی وجہ تو ساریاں تو پچھے رہندی سی۔ ان میں جدوں اپنے محمد پاک نو گودی دے وچ لے کے اپنی سواری تے سوار ہوئی، اے میری سواری جڑی آندیاں ساریاں تو پچھے سی، ان ساریاں تو اگے دوڑ دی جاندی ہے تے حلیمہ دیاں سہیلیاں ایویں آوازیں دیندیاں رہ گئیاں، نی حلیمہ جاندیاں تے تیری سواری ٹر دی نہیں سی، ان تیری سواری F-16 تیارہ بن گیا ہے اور کیڑی دنیا دی دولت کمائی جانی ہے، کانو انی تیز سواری نو دوڑائی جانی ہے تے ماں جی حلیمہ جواب دیندیاں نے جنوں چھڑ دیتا تو سا یتیم جان کے میں تے چوک لیا دلاندہ حکیم جان کے ہادی جگاندہ میں گودی وچ پائی جانیاں تائیوں اینی تیز سواری نو دوڑائی جانیاں نی جندی کوئی نہیں مثل بے مثال لبیا منو آمنہ دی گودی وچوں لال لبیا جدی کوئی نہیں مثال بے مثال لبیا منو آمنہ دی گودی وچوں لال لبیا اس لال نو میں اس لال نو میں اس لال نو میں سینے نال لائی جانیاں تائیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانیاں واہ حلیمہ تیرے مقدر جاگ گیا حلیمہ تیرے بھاگ بلند ہو گیا ماں جی حلیمہ سادیہ جدو اپنے قبیلے دے وچ میرے محمد علیہ السلام نو لے کے چلیاں جاندیاں نے تے برکتیں برکتاں حلیمہ دے انداز ہی بدل گیا توری بدل گیا طریقے ہی بدل گیا ہن حلیمہ ورگا محلے دے وچ امیر کوئی نہیں اور ایک اور اہل دل نے اپنی محبت دا کیمرہ فٹ کیتا آندے نے پوچھیا حلیمہ نو سہیلیاں نے پوچھیا حلیمہ نو سہیلیاں نے نی حلیمہ تیرے انداز بدل گئے تیرے طور اتوار بدل گئے تیریاں آنیاں جانیاں بدل گئیاں ساری رات دیوا تیرا رہے بلدان
تیل انج کوئی تیف وچ بالدا اے نی مہکاں آؤندیاں نے تیرے لباس وچوں اتر ویکھیا نہیں اس دے نال دائے تے روکے آکے حلیمہ سہیلیوں نی ہن حلیمہ جواب دیندیاں نے روکے آکے حلیمہ سہیلیوں نی انج لگ دے جویں منظور ہوئیاں جس دن دا مکے وچوں لال آندا میرے یوتوں مصیبتاں دور ہوئیاں بھکھی مردی سان کل سہیلیوں نی اج نعمتاں نال بھرپور ہوئیاں میں نہیں اتر لاندی ساری مہک اس دی میں نہیں اتر لاندی ساری مہک اس دی ایدی مہک نال مسرور ہوئیاں نی دیوا میں تے کدے راتی بال دی نہیں نی دیوا میں تے کدے راتی بال دی نہیں ایدے نور تھی کندہ نور و نور ہوئیاں این میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم برکتاں ہی برکتاں نے حضور علیہ السلام 2 سال دی عمر ہوئی نا دودھ چھڑا دیتا تے حلیمہ واپس کرنا آئی حوصلہ نہیں پہندہ لیکن امانتاں والیاں نو نہ دیاں امانتاں لٹانیاں ہوں دیاں نے عرض کیتی آمینہ دودھ دی مدت والا وعدہ تے پورا ہو گیا ہے جے اجازت دیو مکے چ کوئی وبا بیماری پھٹ دی رہندی ہے تے میں سونے محمد دی پرورش واسطے دوبارہ واپس نہ لے جا اللہ آمینہ کہنے لگیاں چل حلیمہ لے جا حضور پھر حلیمہ دے ویڑے دے وچ سبحان اللہ حلیمہ سعدیہ میرے پیغمبر نو ویکھ ویکھ کے جی رہی ہے حلیمہ تے حلیمہ حلیمہ دی بیٹی شیمہ میرے آقا نو کدی گودی دے وچ اٹھا کے تھپکیاں دے کے کندے نہ لگان دیئے کدے چولے دے وچ میرے آقا نو ڈال کے تے چولا چولان دیئے تے نال ایک دعا کر دیئے آن دیئے یا ربی اب کی لنا محمد اللہ میرے ویر محمد نو سردار بنا دیا جی اللہ میرے ویر دی خیر ہووے اللہ میرے ویر نو سرداریاں ملن اللہ میرے ویر دے رتبے بلند ہون کدے حلیمہ کھڑاندیاں نے کدے شیمہ کھلاندیاں نے کتے حلیمہ ناز نخرے اٹھاندیاں نے کتے شیمہ اور سراکی دا ایک شاعر پھر اپنی محبت دا کیمرہ فٹ کر دے او آندے حلیمہ میں تینڈے سرائکی زبان دے وچاند ہے حلیمہ میں تینڈے مقدر تھی صدقے تے مدنی دا جھولا جو لیندی وی ہو سے نبی جی دا مکڑا نورانی نورانی تو تک دیتے رہی ہے چو مہندی وی ہو سے محبت دے
اندر بوسے دی خاطر لباں تے لباں کو رکھیں دی بھی ہو سے تے انگلی دبا کے ویڑے دے اندر تے رب دے سجن کو ٹوریں دی بھی ہو سے نزاکت دے اندر کدی مینڈا سونا بچے روس بھی جاندے نے بچے دد بھی کر دینے نزاکت دے اندر کدی مینڈا سونا اور رسدہ بھی ہو سی منیندی بھی ہو سے زمانے دی تتیاں ہوامان دے کولوں نبوت دے پھلکوں لوکیندی بھی ہو سے حلیمہ میں تینڈے مقدر تھی صدقے تے مدنی دا جھولا جو لیندی بھی ہو سے این میرے پیغمبر محمد صلی اللہ علیہ حضور علیہ السلام دا پھر 5 یا 6 سال دی عمر سی 4 یا 5 سال دی شکے صدر والا معاملہ ہویا ہے حضور طیف دے وچ بچیاں نال کھیڑ رہے سن جبریل آئے حضور نو پھڑ کے لٹا لیا ایتھوں لے کے حضور دا آپریشن کیتا سینہ چیریا دل نو نکالیا وچ خون دا ایک لوتھڑا سی جبریل نے اٹھا کے پرے پھینک دیتا جنت دے ایک تشت دے وچ زمزم دا پانی سی او دے وچ حضور دا دل مبارک دھو کے دوبارہ رکھ کے تے سینہ مبارک چیر دیتا سینہ مبارک سی دیتا گیا بچیاں نے جا کے حضرت حلیمہ نو دسیا انجنج ہو گیا ہے حلیمہ آئیاں تے نبی علیہ السلام کھڑے ہو گئے سن انہی دیر نو جبریل جا چکے سن لیکن ڈر بڑا سی بگانہ پتر ہے بگانی امانت ہے حلیمہ جا کے تے میرے محمد نو حضرت آمینہ دے سپرد کراؤں دیاں نے صلی اللہ علیہ سیرت طیبہ دے ابتدائی حالات کیسے ہیں مکے دے وچ ایک دفعہ قحط پہ گیا بارش رک گئی لوگ آئے نبی علیہ السلام دے چچا ابو طالب دے کول سردار بارش نہیں ہو رہی ابو طالب سونے محمد علیہ السلام دی 9-10 سال دی عمر سی حضور نو انج کر کے انگلی دے نہ لایا تے ابو طالب بیت اللہ دے وچ آ جاندے نے حضور نو انج کر کے اٹھایا چی میں 8-9-10 سال دا بچہ سی آسانی نال اپنا اٹھا لینے آ حضور نو اٹھا کے تے آپ دی کمر مبارک بیت اللہ دے نال لگا دیتی تے عرض کر دے نے اللہ ایڈے سونے مکھڑے والا بارش منگن آیا ہی خالی موڑیں گا میرے پیغمبر علیہ السلام انجنا بیت اللہ دے نال ٹیک لگی ہے ننے جائے چھوٹے جائے میرے آقا علیہ السلام نے تے ویندیاں ویدیاں ایدروں بھی بدل آ گئے واہ سبحان اللہ ابو طالب دے کچھ عربی اشعار نے انہاں جو پھر ذکر بھی کیتا کر دے آکھیا کر دے وَبِيَزْ يُسْتَسْقَلْ غَمَاؤُمُ بِوَجْهِهِ او دے چہرے دی خوبصورتی کی پوچھ دے ہو جدہ مکھڑا وخا کے اسی آسمان تو بارش منگیا کرنے سا سمال الیتام اسمت للاراملی او تے پیغمبر ایسے پیغمبر سن جیڑے یتیمہ دے ماوا ملجا بن کے آئے تے بیوہ عورتاں دا سہارا تے محافظ بن کے آئے میرے پیغمبر علیہ السلام دی پھر اے خوبی دا تذکرہ ایک وقت آیا دن گزر دے گئے 40 سال عمر مبارک ہو گئی ہرا دے اندر جدو جبریل نال ملاقات
ملاقات ہوئی، حالات بڑے نازک ہو گئے، حضور کب کبھی دے عالم دے وچ واپس آندے نے تے ماں جی ختیجہ دے نال حضور سارا واقعہ بیان فرماندے نے تے بی بی ختیجہ اگوں جواب دیندیاں نے کلا واللہ کلا واللہ لا یخزیک اللہ ابدا انک لتصل الرحم وتحمل الکلا وتقری الضعیف ونوائب بالحق۔ سونےو اللہ تو انو کدے بھی رسوا نہیں فرمان گے، انک لتصل الرحم، سونےو تسی لوگاں دیاں لڑائیاں موقع دین دے ہو، لوگاں نو آپس سے وچ ملا دین دے ہو، وَتَحْمِلُ الْكَلَّا، کسے تے مصیبت آئے سونےو تو اڈی سیرتے وے تسی لوگاں دے پار چک دے ہو، لوگاں دیاں مصیبتاں دے وچ انہاں دے نال تعاون کر دے ہو، ساتھ دین دے ہو۔ ربیع الاول اتفاقاً پاکستان دے اندر ان حالات اور ان ایام دے وچ آئے ہیں جدوں میرے ملک دے اندر کئی مقامات سیلاب دی نظر ہو چکے نے، کئی مقامات نے جتے بچے بوڑھے رڑ رہنے، کئی مقامات نے جتے سائرن بج رہنے، سیلاب دے خطرے نے۔ ربیع الاول دے وچ آنے والے مصطفیٰ علیہ السلام دی سیرت دا ایک ایوی پہلو مد نظر رکھے آجے، انک لتصل الرحم وتحمل الکلا، سونےو تسی دکھیاں نو انہاں دے دکھاں دے وچ کلا چھڑ دے۔ اے حالات نے اور میرے کلوں ربیع الاول چ جلسے دا جڑا بھی ٹائم مانگدا پیا، میں ایک کوئی ترلا مارنا جڑے پیسے جلسے تے لانے جے سیلاب والیاں دے واسطے دے دیو۔ سیرت دا تقاضا یہ ہے وَتَحْمِلُ الْكَلَّا، تسی کسے پریشان نو پریشان نہیں ویکھ سکدے، اور اس ربیع الاول دے وچ تقاضا بھی یہ ہے۔ میں تے وہ حالات ویکھ کے آیا ایسے ہفتے 3-4 دن میں اتھے گزارے نے، نبی پاک محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے امتی پریشان نے، اے ربیع الاول سیرت دا یہی پیغام دے دے، بجائے سے کیا جو دے گھر محفل ہے او دے گھر جلسہ ہے، اوتھے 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 خدا دا واسطہ جے اپنے نبی دے اونا امتیاں دے ریلیف دے واسطے اپنے نبی دے اونا مجبور تے بے آسرا امتیاں دے واسطے پیسے لگا دے ہو جڑے محفلہ جلسیاں تے لگانے جے۔ میں تے اتھے دیکھ کے آیا، دوبارہ جا رہے ہیں انشاءاللہ کل پرسوں تک، اتھے حالے جے اور مال مویشی ڈنگر رڑ گئے، کھرلی کھونٹے چھپر رڑ گئے، ٹوٹ گئے کاواں چڑیاں دے کر، ٹالی بیری ککر رڑ گئے، پنڈ دی وڈی مسیت بھی بہ گئی، دریاں سپارے ممبر رڑ گئے، اور اونا مقامات اور اونا علاقیاں دا حالے وے تیرانی دے ویالی سامبے بالن بکسے بستر رڑ گئے، اور کی دساں نقصان دی قیمت لوگاں دے ہیریاں ورگے پتر رڑ گئے۔ دعا کرو اللہ پاک مصیبت دی اس گھڑی دے وچ سونے نبی پاک دی سیرت عمل کر دیاں، سانو اپنے انہاں مجبور بھائیاں دے واسطے کچھ کر لین دی توفیق نصیب فرما دین۔ حضرت ختیجہ فرما رہیاں نے انک لتصل الرحم وتحمل الکلا، سونے ہو تسی دکھیاں دے کم آندے ہو، یہی تے نعمت مصطفیٰ جدا میں ابتدا تو تذکیرہ کر رہے ہیں۔ قرآن اعلان فرما رہے ہیں، اللہ فرمان دینے لَقَدْ مَنَّ اللَّهُ، جڑے ساتھی پچھے کھڑے نے اگے آجو بھائی، آجو اگے، جگہ دی قلت ہے، اللہ تو اڈی محبت قبول فرمائے۔ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ يَتْلُو
علیہم آیاتی ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ وقت تو بڑا ہو گیا ہے، میں نے الفاظ سے اکتفا کردہ مکمل کرنا۔ اللہ منو تو انو کتاب و سنت عمل دی توفیق نصیب فرمان۔ آؤندہ جمعہ 11 ربیع الاول دا انشاءاللہ وفات حسرت آیات حضرت نبی پاک علیہ السلام دے عنوان تے ہوئے گا۔ احباب وقت دے نال تشریف لے آنا۔ اللہ منو تو انو کتاب و سنت عمل دی توفیق نصیب فرمان۔